گھر نو آباد کردا ہے، مومن ہی اللہ دے گھر نو تعمیر کردا ہے، مومن ہی جڑا اللہ دے گھر دا خیال کردا ہے۔ فرمایا جنوں اللہ دے گھر دے اندر تسی دیکھو رب دے گھر دی خدمت کر رہے او دے ایمان دی گواہی دے۔ اللہ سانو سارے نو انج دا مومن بنن دی توفیق عطا فرمائے۔ کیویں دا والا؟ مسجد دی صفائی کرنے والا مومن، مسجد دے انتظامات کرنے والا مومن، مسجد بنان والا مومن، مسجد نو آباد کرنے والا مومن، مسجد دے اندر آ کے نماز پڑھنے والا مومن، مسجد دے معاملات نو صحیح بنان والا مومن۔ اللہ سانو مومن بنن دی توفیق عطا فرمائے۔ ایک کئی مومن انج دے بھی ساڈے وچ ہوندے نے نا کہ جڑے مسجد وچ کوئی دو چار اینٹاں لوا لیندے نے پھر خدا بن کے بیٹھ جاندے ہیں۔ کیوں نہیں انج دے بھی مومن ہیں نا جڑے کو مسجد وچ کو موٹر لوا چھڑی، کدھر کو کلیم پوا دیتے، کو سما پوا دتیاں، کو دو چار ٹیلاں لوا دتیاں، کو پکھے دو چار لوا دیتے، پھر مولوی نو آ کے تاڑن دے پے ایتھے جانا کیوں لگا ہے، ایتھوں سب ڈگی کیوں ہے، تو اوتھے واش روم صاف کیوں نہیں کیتے، تو دروازہ ٹائم نال کیوں نہیں کھولیا، تو انج کیوں نہیں کیتا، تو او کیوں نہیں کیتا، مسلہ ڈگا کیوں ہے، تو نماز 1 منٹ لیٹ کیوں کرائی ہے، تو 1 منٹ پہنا کیوں پڑھا دیتی ہے، تو نماز تے رکوع سجدے لمبے کیوں کیتے نے، تو قیام لمبا کیوں کیتا ہے، یعنی خدا بن کے بیٹھ جاندے نے۔ دعا کرو ہو جے چوراں تو اللہ سانو محفوظ فرمائی رکھے۔ وہ ہو جیاں چوراں نہیں اساں مارنیاں، اساں اللہ دے گھر نو آباد کرنے انج جویں مومن آباد کرتے نے۔ اللہ نے قرآن دے اندر باقاعدہ مومناں دی صفت بیان فرمائی ہے، انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر۔ فرمایا اللہ دے گھراں نو تعمیری مومن کردے نے، رب دے گھراں نو آبادی مومن کردے نے، اللہ دے گھراں دا خیال رکھدے مومن نے، اللہ دے گھراں دے انتظام کردے مومن نے، اللہ دے گھراں نال دل لگاندے مومن نے۔ اللہ سانو انج دا مومن بنا چھڑے۔ وہ مسجد جڑی ہے نا، مسجد اے اللہ دا گھر ہے، اللہ دے سامنے جھکن دی جگہ ہے۔ مسجد جتھے آ کے سجدہ کیتا جائے، کی کیتا جائے، کدے سامنے چکیا جائے، اللہ دے سامنے، یعنی مسجد جگہ چکن دی، مسجد جگہ تے اسی بھی سیدھے آ کے آکن اللہ روپے لے الٹا کام کرنے ہیں نا۔ مسجد جگہ سی چکن دی، اسانو نخوت تے تکبر تے غرور دا جگہ بنا لیا ہے۔ اسی مسیطہ جا کے تکبر پہ کرنے ہیں، غرور پہ کرنے ہیں، نخوت پہ کرنے ہیں، فخر پہ کرنے ہیں، آکڑنے پہ نہیں۔ یہ مسجد چکندی جگہ ہے، اللہ سانوے تے چکندی توفیق عطا فرما دے۔ رب سانوے نا مسجد دے اندر آ کے اپنے آپ کو رب دے سامنے ہر لحاظ نال چکان دی توفیق عطا فرما دے۔ آؤ میں دساں یہ مسجداں کتنے عظیم کرنے، آپ قرآن دے اندر 18ویں پارے میرے رب نے ذکر فرمایا ہے۔ اللہ فرماتے ہیں اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہا مصباح المصباح فی زجاجہ۔ اللہ نے نا اپنے نور دی بات کی تھی ہے، رب نے اپنے نور دیاں مثالاں دے کے ایتھے بات سمجھائی ہے۔ فرمایا اے نور لوگاں دے دلاں دے اندر، مومناں دے دلاں دے اندر جدوں رب پیدا فرماندا ہے انہاں دے دل منور ہو جاندے نے۔ اے رب نے مومناں دے دلاں دے اندر اپنے نور دیاں مثالاں دے کے نا اس آیت وچ ساری بات سمجھائی ہے۔ میں اس مثال نو ایک سائیڈ تے رکھ کے اصل بات جڑی میرے مضمون کے مطابق اوتھے تانوں لیاؤنا چاہنا، اللہ اے جیڑا مومناں دے دلاں وچ نور پیدا ہوندا ہے، جیڑا مومناں دے دل جس نور نال منور ہوندے نے، اے نور کتھوں ملدا ہے، اے روشنی کتھوں ملدی ہے، جتنیاں تو مثالاں اپنے قرآن وچ بیان فرمائیاں نے۔ فرمایا فی بیوت اذن اللہ ان ترفع ویذکر فیہا اسمہ یسبح لہ فیہا بالغدو والآصال رجال لا تلہیہم تجارت
ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. فرمایا اے نور جہدے نال مومناں دے سینے منور ہوندے نے، جڑا مومناں دے دل وچ رب نور پیدا کردے، اے نور کتھوں ملدا؟ فی بیوت، انہاں گھراں وچوں ملدا ہے، انہاں گھراں وچ اے نور موجود ہے، اے نور حاصل انہاں گھراں دے وچوں ہوندا ہے۔ کیڑے گھر؟ فرمایا آذن اللہ ان ترفع، جنہاں دے بارے اللہ نے حکم دیتا ہے کہ انہاں گھراں نوں بلند کیتا جائے، انہاں گھراں نوں اونچیاں کیتا جائے، وَيُذْكَرَ فِيهَا اسْمُهُ، اور انہاں گھراں دے اندر اللہ دے نام دا ذکر کیتا جائے، اے دے اندر اللہ دا ذکر کیتا جائے، اے دے اندر اللہ دیاں عبادتاں کیتیاں جان۔ يُسَبِّحُ لَهُ فِيهَا بِالْغُدُوِّ وَالْآصَالِ، او کر جنہاں دے اندر اللہ دے بندے صبح شام آ کے نمازاں پڑھدے نے، نمازاں پڑھدے نے، اللہ دا ذکر کردے نے، اللہ دیاں عبادت کردے نے۔ اے گھر کیڑے نے؟ فرمایا اے مسجداں نے۔ اے بولو کیڑے نے؟ اچھی بولو ذرا، پھر بولو ذرا۔ ہن رب نے دسیا کہ انہاں گھراں دے وچ آ کے کرنا کی ہے، انہاں گھراں دا مقصد کی ہونا چاہیے؟ فرمایا انہاں گھراں دے متعلق رب دا آرڈر ہے ان ترفع، انہاں نوں بلند کیتا جائے، انہاں دی شان بلند کیتی جائے، انہاں دا مقام بلند کیتا جائے، انہاں دی عظمت بلند کیتی جائے، لوکاں نوں انہاں ول مائل کیتا جائے۔ وَيُذْكَرَ فِيهَا اسْمُهُ، انہاں گھراں دے اندر اللہ دے نام دا ذکر کیتا جائے، ایتھے اللہ نو یاد کیتا جائے، ایتھے نمازاں پڑھیاں جان، ایتھے قرآن دیاں تلاوتاں کیتیاں جان، ایتھے اللہ دی توحید دی دعوت دیتی جائے، ایتھے نبی علیہ السلام دی سنت دی دعوت دیتی جائے، ایتھے اللہ وال لوکاں نو بلایا جائے، رب دی عبادت وال لوکاں نو بلایا جائے۔ فرمایا اے مسجداں بنائیاں ہی ایسے کام واسطے جاندیاں نے، ایتھے اللہ دا ذکر کیتا جائے، رب دا نام بلند کیتا جائے، ایتھے نمازاں پڑھیاں جان، ایتھے اللہ دا قرآن پڑھیا جائے، ایتھے اللہ دی توحید دی دعوت دیتی جائے۔ فرمایا اس مقصد واسطے رب دے ایک گھر نے، اور انہاں گھراں دے وچوں ایک نور ملدا ہے جس نال مومن دا سینہ منور ہو جاندا ہے۔ اللہ سانو انہاں گھراں وچوں نور حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اس گھر وچ جا کے نور کیویں لبے گا؟ جدوں اسی نمازاں پڑھاں گے، جدوں اسی قرآن دیاں تلاوتاں کراں گے، جدوں اسی اللہ دا ذکر کراں گے، جدوں اسی انہاں گھراں دے اندر رب نو یاد کراں گے، کیونکہ گھر جو اللہ دے نے، ایتھے آ کے پھر رب نو یاد کرنا چاہیے نا، جڑی میں آج شروع دے اندر پڑھی ہے۔ اللہ نے یہی ایتھے بھی آکھیا ہے، فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، اور مسجداں ساریاں کدے لئی نے؟ اہل دی شادیاں ہون تے کدے لئی؟ اللہ لئی، بریلویاں دیاں ہون تے کدے لئی؟ دیوبندیاں دیاں ہون تے کدے لئی؟ مسلماناں ساریاں دیاں مسجداں رب کہندا ہے نے تے کدے لئی؟ اللہ لئی۔ ہن کرنا کی ہے نا مسجداں دے اندر؟ فلا تدعوا مع اللہ احدا، ان مسجداں دے اندر جدوں بھی پکارنا ہے عرش والے رب نو ہی پکارنا ہے، اللہ تو علاوہ کسی ہور نو آواز نہیں مارنی۔ مسجداں دے اندر اللہ تو علاوہ کسی ہور نو نہیں پکارنا، اللہ تو علاوہ کسی ہور کولوں دعاواں نہیں منگنیاں، اللہ تو علاوہ کسی ہور دے نام دے ورد وظیفے نہیں کرنے، اللہ تو علاوہ کسی ہور دے تذکرے نہیں کرنے۔ اس گھر دے اندر گھر چونکہ اللہ ہے، اس واسطے تے جدوں بھی پکارنا ہے عرش والے رب نو ہی پکارنا ہے، ایتھے جدوں بھی آواز مارنی ہے عرش والے رب نو ہی مارنی ہے۔ اللہ مینوں تانوں ہر ویلے اپنے گھراں دے اندر اپنے رب نو ہی پکارن دی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ سنو، اے مسجد کتنی اہمیت دی حامل ہے، ایدی عظمت کتنی ہے، ایدا شان کتنا ہے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، فرمایا احب العباد احب البلاد الی اللہ مساجدها، فرمایا اے زمین دے اوتے جڑی سب تو زیادہ اللہ نو محبوب جگہ اس زمین دے
دے وچوں جیڑی رب نو سب تو پیاری جگہ ہے او جگہ نے مسجداں نے جیڑیاں رب نو سب تو زیادہ بریاں لگدیاں نے فرمایا او اس زمین دے بازار نے یعنی بازار